بسم اللہ الرحمن الرحیم۔ اج دے اس مبارک اور مقدس خطبہ جمعہ دا موضوع ہے واقعہ معراج۔ معراج ہے عروج وچوں۔ کر صاحب او کرسی لیا کے دے استاد جی۔ پارے دے شروع چ اور سورت دے شروع چ لفظ سبحان آیا ہے، تے سبحان دا معنی کی ہے؟ اللہ تو پاک ہے۔ تے محدثین لکھ دے نے جتھے بندے دی عقل جواب دے جائے نا، فہم و فراست جواب دے جائے، اوتھے لفظ سبحان آوندا ہے۔ ٹائم دی قلت دے پیش نظر میں ایک دو مقام بس تلاوت کرنے نے۔ اللہ نے سورت دے شروع چ بھی اور پارے دے شروع چ بھی لفظ سبحان آندا ہے۔ سبحان الذی اسرا بعبدہ، پاک او ذات جیڑی لے گئی اپنے بندے نو۔ روحانی طور تے معراج نہیں ہویا، اگر روحانی طور تے معراج ہوندا پھر لفظ سبحان شروع چ نہ ہوندا۔ آپ نو جسمانی طور تے معراج ہویا ہے۔ لفظ عبد جیڑا ہے یہ دو چیز تے بولیا جاندہ ہے، توجہ میرے وال، ایک روح تے ایک جسم۔ جدو دو چیزاں کٹھیاں ہون پھر اتھے لفظ عبد ہوندا ہے۔ اگر روحانی طور تے معراج ہویا ہے پھر کادا کمال ہے؟ کمال تے ہے کہ آمینہ دے لال نو جسمانی طور تے ستاں آسمانہ دی سیر کرائی گئی ہے، اور کنہ حالات کہ جدو حالات انتہائی پر کٹھن سن، مکے دے کافرہ نے میرے محبوب نو روحانی اور جسمانی طور تے تکلیفاں پہنچائیاں، کتے میرے پیغمبر تے اوجریاں رکھیاں، کتے میرے نبی علیہ السلام دے گل پاک چ کپڑے پا کے وٹ دیتے، کتے میرے محبوب نو شیب ابی طالب دی جیل دے اندر بیوی بچیاں سمیت قید کر دیتا گیا، اور 2.5 سال تک میرے محبوب درختاں دے پتے کھا کے تے گزارا کردے رہے۔ کتے میرے نبی دیاں جوان بیٹیاں نو طلاقاں دے دیتیاں گئیاں، کتے میرے محبوب دے صحابہ اور صحابیات نو مکے دے چونکاں چ لٹا کے شہید کر دیتا گیا، کسے صحابیہ دیاں اکھاں چ گرم کر کے سلائیاں پھیر دیتیاں گئیاں، اماں جی سمیہ نو دو اوٹھا نہ بن کے جسم دو ٹکڑے کر دیتا گیا، کتے قتل دے منصوبے، کتے قید و بند دیاں صعوبتاں، تے میرے پیغمبر نو دلاسا دین والا کوئی نہیں۔ زمین تے میرا محبوب کلا تے عرش بری تے میرا رب کلا ہے، کوئی پرا نہیں، کوئی بہن نہیں، کوئی ماں نہیں، کوئی باپ نہیں۔ تے جیڑے یار نے وہ اغیار بن گئے، جیڑے رشتہ دار نے وہ بیگانے بن گئے، جیڑے خونی رشتہ دار نے وہ بھی میرے نبی دے اپنے رہی رہے۔ تے اللہ نے اپنے نبی دے زخمات تے مرم پٹی کرن واسطے نا دلاسے دین واسطے اپنے محبوب نو اپنے کول ہی بلا لیا۔ دیکھو نا کسے نبی نو معراج کروائیے، خوج سٹ کے سٹا کے کرائیے، کسے نبی نو معراج کروائیے چھری دے تھلے لمیاں پوا کے کرائیے، کسے نبی نو معراج کروائیے چیخا سٹا کے کرائیے،
کسے نبی نو معراج کروائی ہے مچھی دے پیٹ دے اندر سمندراں دیاں تہواں چ بھیج کے کرائی ہے، کسے نبی نو معراج کروائی ہے تے کوہ طور تے بلا کے کرائی ہے۔ آمینہ دے لال دیاں واریاں آئیاں، پوری کائنات دے سردار دیاں واریاں آئیاں، تے میرے نبی نو اللہ نے معراج کروائی ہے تے 7ویں فلک تے بلا کے کرائی ہے۔ 14 طبق نبی دے قدمہ تھلے، میرا نبی 14 طبقہ تو اتے، نبی تو اتے نبی دا خدا ہے، خدا تو تھلے او دا مصطفیٰ ہے۔ ہون عقل نہیں مندی بھائی مانی ذرا عقل نہیں مندی کہ 40 راتاں دا سفر ہے حرم تو لاکے تے اقصا تک، کنیاں راتاں دا 40 راتاں دا سفر ہے، پھر اگوں اقصا تو پہلا آسمان، پھر دوسرا آسمان، پھر تیسرا آسمان، پھر چوتھا۔ ایک آسمان دا موٹاپا 500 سال دا ہے، ایک آسمان تو دجے آسمان دا وایا بھی 500 سال دا ہے، تے 7 آسمان نے تے 7 آسمانہ دا درمیانہ تے موٹاپا صاحب لاؤ کنے 100 سال دا سفر بندا ہے پیا، تے اللہ نے لیلن نکرہ تھوڑے جے حصے دے اندر، تھوڑے جے حصے چنا اللہ پاک نے اپنے محبوب نو معراج کروایا ہے، تھوڑے جے پوری رات دا نہیں ذکر، تھوڑے جے حصے دے اندر۔ ذرا غور کیجئے، ہن عقل نہیں مندی۔ ایک وقت یہ بھی آیا کہ اللہ فرشتیاں نو آندے نے میرے فرشتیو تسی جو اختلاف کیتا ہے کہ اے آدم نو کیوں پیدا کیتا ہی اللہ، اسی تیریاں تسبیحاں بیان نہیں کر دے، اسی تیری حمد نہیں بیان کر دے، تے اللہ کو لوڑ ہے تے اسی اس تو زیادہ کر دیاں گے، لیکن آدم نو کیوں پیدا کیتا ہے؟ تے اللہ اندر نے جو میں جاننا ہو تسی جان دے۔ بولو، قرآن کہہ رہا ہے اللہ نے فرشتیاں دے سامنے کچھ چیزاں رکھیاں نے، وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ كُلَّهَا ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ فَقَالَ أَنبِئُونِي بِأَسْمَاءِ هَؤُلَاءِ إِن كُنتُمْ صَادِقِينَ۔ اللہ یہ سارے مجمع دے سینیاں نو اللہ قرآن دے نور نال منور فرما، اچھی کہہ دیو اللہ ساڈے ذہناں نو قرآن دے نور نال منور فرما، اور قرآن دی دولت نہ اللہ سارے آندے یا جولیاں نو مالا مال فرما۔ ذرا غور کیجئے، اللہ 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 آندے نے، آواز تھوڑی جی گھٹاؤ، فرمایا وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ ثُمَّ عَرَضَهُمْ عَلَى الْمَلَائِكَةِ۔ اللہ نے اے نا ڈوئیے چمچہ توا پرات یہ چیزاں نا اس طرح فرشتیاں دے سامنے پیش کیتیاں نے، تے فَقَالَ أَنبِئُونِی، اللہ دے نے انہاں چیزاں دی میرے فرشتیوں منو خبر تے دیو، تے فرشتیاں دے نے فرشتیاں دی ہن جانے بلا ہانڈی ڈوئی کی ہوندی ہے، بول دے نہیں۔ اینا چیزاں نہ فرشتیاں کدی کھاتا ہے نہ پیتا ہے، نہ انہاں نو کدی حاجت ہوئی ہے، نہ وہ کچھ کھاندے نے، کھاندے پیندے کوئی چیز پکاندے نے پتہ ہوندا بھئی اے چیز ہے وے، فرشتیاں نو پتہ نہیں۔ اللہ دے نے انبئونی، تسی مینوں خبر دیو وی اسمائی ہؤلاء، اے جڑیاں چیزاں نے انہاں دے بارے دے اندر، ان کنتم صادقین، اگر تسی سچے ہو۔ اللہ اللہ تے ہن فرشتیاں دی عقل، فرشتیاں دی فہم و فراست جواب دے گئی، علم جواب دے گیا ہے۔ فرشتے کی آندے نے قالوا سبحانکا، فرشتے کی آندے نے قالوا سبحانکا لا علم لنا الا ما علمتنا انکا انت العلیم الحکیم۔ اللہ جی تسی پاک ہو، اللہ جی تسی پاک ہو، اسی اس معاملے چ جان دے نہیں،
اللہ جی جو تسی سانو دسیا سانو تے او دا ہی علم ہے، ربا سونیا تیرے تو علاوہ کوئی نہیں جاندا۔ ہن نا ایک نبی نہ تھوڑی ملاقات کراواں، اس نبی دا نام ہے حضرت عیسیٰ علیہ السلام۔ قیامت نو اللہ نے جدو حضرت عیسیٰ نو بلانا ہے نا تے اللہ نے اپنی عدالت چ حاضر کرنا ہے تے قرآن کہہ رہا ہے وَإِذْ قَالَ اللَّهُ يَا عِيسَى ابْنَ مَرْيَمَ أَأَنْتَ قُلْتَ لِلنَّاسِ اتَّخِذُونِي وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ قَالَ سُبْحَانَكَ مَا يَكُونُ لِي أَنْ أَقُولَ مَا لَيْسَ لِي بِحَقٍّ إِنْ كُنْتُ قُلْتُهُ فَقَدْ عَلِمْتَهُ تَعْلَمُ مَا فِي نَفْسِي وَلَا أَعْلَمُ مَا فِي نَفْسِكَ إِنَّكَ أَنْتَ عَلَّامُ الْغُیُوبِ۔ ترجمہ سن لو، حضرت عیسیٰ علیہ السلام قیامت نو آن گے تے اللہ کہن گے میرے عیسیٰ جی تساں آکھیا سی مینوں تے میری ماں نو الہ من لو۔ امام ابن کثیر فرماندے نے جدوں رب ایک گل کہن گے نبی عیسیٰ بے ہوش ہو جان گے تے حضرت عیسیٰ دے لوں دے وچوں خون دے فوارے چھٹ پین گے تے جدوں ہوش آئے گا نا تے حضرت عیسیٰ دے نے قال سبحانکا، اللہ جی تسی پاک ہو، تسی ما یکون لی ان اقول ما لیس لی بحق، اللہ منو کی حق پہنچ دے کہ میں کہندا منو تے میری ماں نو الہ من لو، اللہ منو اے حق پہنچ دا ہی نہیں، میرے چینی جرتی نہیں۔ ان کنت قلتہ فقد علمتا، اللہ جے میں کیا سی تو تاوی جاننا تے جے میں نہیں سی کیا تو تاوی جاننا۔ ما یکون لی ان اقول ما لیس لی بحق ان کنت قلتہ فقد علمتا تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسک، اللہ جو میرے وچوں تو جاننا ہے، اللہ جو تیرے کول ہے میں نبی عیسیٰ نہیں جاندا، کیوں؟ انک انت علام الغیوب، ساریاں غیب دیاں چابیاں ربا تیرے کول نے، تیرے تو علاوہ کوئی نہیں جاندا۔ آخری مقام سنو تے پھر میں آگے بات شروع کراں۔ اب سورت نکل آئی ہے سورہ بنی اسرائیل تے اللہ نے بڑی کمال کر دیتی ہے۔ اللہ مشرکین مکہ کٹھے ہو کے آگے نا تے آن کے آندے نے محمد، ذرا بہار پیدا ہو جائے اونچی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم، اے میرے پیارے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ مشرکین مکہ نے اسی تیرے تے ایمان لے آواں گے، ساڈیاں چند شرطاں نے۔ اللہ اللہ حق اللہ و شرطاں کی نے وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا، پہلی گل لے وے اسی تیرے تے ہرگز ایمان نہیں لے آواں گے ضرور، لیکن اے جڑی زمین دے چو چشمے جاری کر دے، او تکون لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَعِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ خِلَالَهَا تفجیرا، یہ جڑے باغ نے نا انہاں دے تھلیوں دی انگوراں دے باغ ہون تے کھجوراں دے باغ ہون، انہاں دے تھلیوں دی نہراں وی چل دیاں ہون۔ او تسکی السماء کما زعمت علینا کسفا او تاتی باللہ والملائکۃ کبیلا، تے یا ساڈے سامنے آسمان تے چڑھ جا تے اتوں تھلے اتر، اللہ اللہ، یا آسمان دا کوئی ٹکڑا توڑ کے وکھا دے، یا
آسمان تو کتاب لے کے نازل ہو تے اسی انہوں اپنیاں اکھاں نہ پڑھ لئیے پھر تے اسی مننا کہ تو نبی ہے. اللہ اللہ او یکون لک بیت من زخرفن یا تیرا سونے دا گھر ہوئے محل ہوئے یا اتر کافی سمائے یا آسمان تے چڑھ جا لن نؤمن لرقیک حتی تنزل علینا کتابا نقرؤہ. فرمایا دنیا دے لوگوں اللہ اپنے مشرکین مکہ کہہ رہے نے آسمان تو کہ لے کے کتاب نازل ہو اسی وہ کتاب پڑھ لئیے. انہیں ساریاں گلاں کنہ نے کہیاں مشرکین مکہ نے تے کنوں کہیاں آمینہ دے لال نو. ہن یہی گلاں اج دے دور چ کئی لوگ آندے نے نبی مختار کل آندے نے کہ نہیں یا رسول اللہ مدد دے نعرے مار دے نے کہ نہیں انظر حالنا یا رسول اللہ کہندے نے کہ نہیں تیرا کھاواں تیرے گیت گاواں یا رسول اللہ کہندے نے کہ نہیں یہ عقیدہ ہے کہ نہیں. اہل حدیث دا یہی مسلک تے منہج ہے میرے بھائی. مخلوق خالق دی صفات نو مخلوق چ پانا یہی اللہ دی ذات نہ شرک ہے کہ اللہ ذات صفات دے لحاظ نہ لا شریک ہے او دا کوئی ثانی نہیں. گل دی سمجھ آ رہی توجہ میں بات کر رہی ہوں. انہوں نے کیا جناب اسی مننا گے زمین چو چشمے چلا دے کھجوراں تے انگوراں دے باغ ہون تھلیوں دی نہراں چلدیاں ہون یا آسمان تو سانو کوئی ٹکڑا ہی توڑ کے وکھا دے یا سونے دا گھر تیرا ہونا چاہیے آخر تو آنا میں ایڈا وڈا نبی ہاں اللہ اللہ یا آسمان تے چڑھ جا کتاب لے کے نازل ہو. ربا یہ کی بیاندے نے یہ سارے کام تے تو کرنا ہے یہ آندے نے تو کر کے منو آندے نے میں کر کے وکھاواں. میرے یہاں محبوبہ انہوں نے جواب دے دے. جواب کی دیتا ہے عقل بس ہو گئی ہے عقل و فہم و فراست جواب دے گئی ہے علم جواب دے گیا ہے. تے ہن اللہ آندے نے محبوب جی کہہ دیو کل سبحان ربی ہائے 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 کل سبحان ربی سونیا کہہ دے میرا رب پاک حل کنت الا بشر الرسول. یہ سارے کام کون کرتا ہے وہ بولو تے صحیح اللہ. عقل جواب دے گئی فرمایا میرا رب پاک ہے میں تے بشر میں نہیں کرتا. کون کر دے بندہ آن کے نماز نیت دے بندے دی عقل علم جواب دے گیا ہاتھ بن لینے تے آندہ سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک. کدی رکوع جا کے آندہ سبحان ربی العالی سبحان ربی العظیم. کدی جا کے سجدے چ ڈگ دے آندہ سبحان ربی العالی. ویکھ لے عقلاں جواب دے گئیاں علم جواب دے گئے فہم و فراست جواب دے گئی. تے کدی آندہ سبحان اللہ العظیم و بحمدہ کدی آندہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. اما جی جویریہ مگ جگاں دے پیر اشراق پڑھ کے نہ دے گھر آئے تے اگے اما جی جویریہ بیٹھیاں نے تے مسلے دے اتے اذکار پئیاں کر دیاں نے. جویریہ تو کی ذکر کر رہی ہے جی اللہ رسول میں ذکر و اذکار کر رہی. فرمایا تینوں ایک ایسا وظیفہ نہ دسا جنہ ہن تک ذکر کیتا ہی اے دے نو کئی گنا زیادہ ہے. اللہ دے رسولوں کی فرمایا سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ. صبح دی نماز تو بعد 3 دفعہ مغرب تو بعد یہ کلمے بڑے وزنی نے انہاں دی اونچائی گہرائی دا نہیں تھانوں پتا انہاں تے پورا ایک جمعہ لگدا ہے. میرا مضمون چونکہ ہے نہیں حدیثاں چ بھی آیا اور بخاری دی آخری حدیث ہے کلمتانی حبیبتانی خفیفتانی علی اللسان ثقیلتانی فی المیزان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. دیکھ بابا شمشان نے کیمرہ ایتھی فٹ کر لے سنا دیں
بولو تو صحیح یار. سبحان شانہ تیریاں سبحان شانہ تیریاں کتے کاٹھے سیونی بیریاں خربوزیاں دیاں ٹیریاں اوے گنے نال گنڈیریاں کدرے ہدوانے نی لال سو سبحانہ کتے سبزیاں ترکاریاں دعائی نے بوٹی ساریاں تیریاں نے گل کاریاں باغی نے پھل کیاریاں کوئی سرخ رو کوئی زرد رو سبحانہ سبحانہ کتے کنک چھولے کھاننو کتے امب نالے جامنو کتے انگور من پر چاننو ریشمی کپاہن ڈاننو کس کس تو ہواں سرخرو سبحانہ سبحانہ کتے گائیاں میاں کر دیاں دودھاں دے پانڈے پر دیاں وچ 12 ہرنیاں چر دیاں کئی جم دیاں کئی مر دیاں اور ڈنگر ہزاراں سو بسو سبحانہ سبحانہ تے گل بڑی پیاری آندے نے کتے مورا پہلا پائیاں نے کتے بلبلاں چہکائیاں نے کوئی لان کو کارا لائیاں نے سب گامن تینو سائیاں نے کتے کگی آکھے ہو بہو کتے سب تھی بہتر آدمی کل خلق کر دیے خادمی کتے جو لوے کتے کو لوے کتے بچیاں کو کھو کے چو لوے تیرے اگے سکدئی کون کو سبحان اللذی اسرا بعبدہی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی اللذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہو هو السمیع البصیر. آئیے جگہ دے پیر فرماندے نے میں ہانی دے کر لیٹے آواں تے آسمان تو فرشتے ہوندے نے جبریل آیا ہے تے نال ایک فرشتہ اور ہے تے ہانی دے کروں منو اٹھایا جاندہ ہے تے زمزم دے کنویں دے کول لے آیا جاندہ ہے تے اللہ اکبر کبیرہ میرے سینے نو چاک کیتا جاندہ ہے میرے دل نو کٹ کے نا جی میں بائی پاس نہیں آندے بائی پاس سب تو پہلا بائی پاس آمینہ دے لال دا ہوئے اب بچپن دے اندر بھی اماں حاجرہ دیاں اماں حلیمہ دیاں بکریاں چار دینے پہ ادوں بھی فرشتے آئے بالکل صحیح کلیئر کٹ رہے تھے بکریاں چار دیاں فرشتے آئے تے آن کے نبی علیہ السلام نے لٹایا تے آپ دا دل جڑا کٹ کے دھویا گیا وچ رکھ کے سی کے چلے گئے پھر دوجی دفعہ آئے پھر اس طرح چاک ہویا اللہ تے تیسری دفعہ ہون جدو معراج تے کھلنا نا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو زمزم دے کنویں کو لٹایا جاندہ ہے آپ دا دل مبارک دھویا جاندہ ہے اور علم و حکمت دا تھال جیڑا ہے آمینہ دے لال دے سینے چلٹا دیتا جاندہ ہے تے دھویا گیا رکھیا گیا تے پورا جسم جیڑا ہے انہوں سے ایتھوں سی دیتا گیا نبی علیہ السلام فرما دے نے براق لے آندہ گیا جیڑا گدے تو وڈا ہے تے کھچر تو چھوٹا ہے جدو لے آندہ گیا نا تے اونے بدکنا ٹپنا شروع کر دیتا تے جبریل لگے ہو گیا دا تینوں پتہ نہیں آج تیرے تے کیڑی شخصیت لگی ہے سوار ہون جنہیں نالو اچھا کائنات دے اندر ہے ہی کوئی نہیں براق دے پسینے چھٹ گئے کہندے نے براق ہے کہ ڈائی جتھے ہو دی نگاہ سی اتھے ہو دا اگلا قدم سی تے رکاب کنے پھڑ لئی ہے بولو رکاب کنے پھڑی ہے جبرائیل نے نوریاں دا جڑا سردار ہے نوریاں دا سردار جیڑا ہے انہیں رکاب پھڑ لئی ہے تے لے کے ٹر پیا اللہ اکبر کبیرہ لے کے چل پیندا تے آندے نے حرم چوں کڈیا
حرم چو کڈیا تے لے کے ٹر پیا حرم تو کتھے اقصا دی طرف حرم دی طرف لے کے چل پیا حرم دی طرف لے کے چل پیا حرم تو اقصا دی طرف لے کے تر پیندا تے جدوں جا رہے نے تے اقصا دے اندر پہنچ دے نے آمینہ دے لال فرماندے نے باہر ایک پتھر سی او دے نا میری سواری نو بن دتا جاندا ہے براق نو اوتھے بن دتا جاندا ہے جدوں براق نو بنیا جاندا ہے تے جگاں دے پیر فرماندے نے اے اوہی پتھر ہے جدے نال 70,000 نبیاں دیاں سواریاں نو بنیا گیا ہے تے میں اقصا دے اندر تے 1,24,000 کمو پیش انبیاء جڑے نے میں قربان جاواں اوتھے انہاں نے نماز 70,000 انبیاء نے نماز پڑھی ہے اقصا دی مسجد دے اندر لوگو اقصا دی مسجد اوے اللہ اکبر کبیرہ اقصا دی مسجد اوے جن دے اندر 70,000 نبیاں نے نماز پڑھی ہے اور حرم دے اندر نماز پڑھنے لکھ دا ثواب مسجد نبوی چ نماز پڑھنے تے 1,000 نماز دا ثواب تے اقصا چ نماز پڑھنے تے 500 نماز دا ثواب اللہ تا کر دینے سارے نبی بما وجود جمانے نماز دا ٹائم ہو جاندہ ہے اللہ اکبر آدم آندے نے میں شفیع اللہ نماز تے میں پڑھاواں گا نوح آندے نے میں نجی اللہ نماز اج میں پڑھانی ہے بھائی موسیٰ آندے نے میں کلیم اللہ مسلح تے میں کھلونا ہے عیسیٰ آندے نے میں روح اللہ مسلح تے میں کھلونا ہے اسماعیل آندے نے میں ذبیح اللہ مسلح تے میں کھلونا ہے نماز دا ٹائم ہویا مسلح تے خلیل اللہ نہیں آئے ذبیح اللہ نہیں آئے کلیم اللہ نہیں آئے روح اللہ نہیں آئے میں قربان جاواں نو نجی اللہ نہیں آئے اللہ اکبر آدم شفیع اللہ نہیں آئے مسلح تے کون آیا میں صدقے جاواں آیا تے حبیب اللہ ہی آیا ہے کون آیا ہے حبیب اللہ آیا ہے حبیب اللہ خلیل اللہ خلیل انہوں آندے نے جنہوں رب آپ چاہے خلیل انہوں آندے نے جڑا رب نو آپ چاہے تے حبیب انہوں آندے نے جنہوں رب خود چاہے اللہ اللہ عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لدر پہ براق آ گیا ہے واگاں پھڑن نو غلام آ گیا ہے جاک ساچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے آمینہ دلال فرما دے نے میں نماز پڑھا کے باہر نکلنا میرے کو ایک شہد دا پیالہ لے آندہ جاندہ ہے ایک شراب دا پیالہ لے آندہ جاندہ ہے ایک میرے سامنے دودھ دا پیالہ پیش کیتا جاندہ ہے آقا فرما دے نے میں شراب نو پسند نہیں کیتا میں شہد نو پسند نہیں کیتا میں دودھ نو پسند کیتا ہے تے جبریل نال جاندے نے سونیا اگر تسی شراب نو پسند کر دے قیامت تک تھوڑی امت جڑی سی گمراہ ہو جانی سی آپ نے کنوں پسند کیتا ہے دودھ جڑا ہے نا نبی علیہ السلام دی حدیث بھی اگر کوئی آکھے نا دودھ پی لو تے دودھ نو نہ کرو اور پاویں کہ چیز نو دی ہو جائے دودھ نو نہیں کرنی چاہیے پر دودھ خالص ہوئے تے پھر کیوں ایسا نبی علیہ السلام فرماندے نے منو لے کے پھر جبریل آسمان نو ٹور پیندا ہے تے جدوں آسمان نو چلدا ہے تے میں پہلے آسمان تے جانا وا تے اللہ اکبر دروازہ کھڑکایا جاندا ہے اگوں آواز آوندی ہے کون ہے فرمایا میں جبریل ہاں فرمایا تیرے نال کون ہے فرمایا پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آندے نے پہلے آسمان تے جانا وا اللہ اکبر کبیرہ پہلے آسمان تے میں جانا وا
تے حضرت آدم علیہ السلام نا ملاقات ہو جاندی ہے. حضرت آدم علیہ السلام نا جدو ملاقات ہوندی ہے تے منو تعارف کرایا جاندا ہے اے بابا جی آدم نے پوری اولاد دے باپ نے. ہن تے ایک سوال پیدا ہوندا ہے اگر نبی نو علم غیب سی پہلو ہی پتا سی آدم نے پھر جبریل کو پوچھیا کیوں؟ آج سپیکر بڑا پریشان کر رہے ہیں. توجہ میں قربان جاواں آئیے ذرا غور کیجئے نا. اللہ اکبر کبیرہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اللہ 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 حضرت آدم نو ملنا وہ سجے پاسے ویندے نے تے بڑے ہسدے نے, کھبے پاسے ویندے نے تے رو پیندے نے. میں پوچھیا جی یہ سجے پاسے ویندے نے تے ہسدے نے, کھبے پاسے ویندے نے تے روندے نے. آقا علیہ الصلوۃ والسلام نو جبریل کہندے نے سجے پاسے جنتی نے تے کھبے پاسے جہنمی نے. کھبے پاسے کون نے؟ جہنمی نے. کھبے پاسے جہنمی نے, سجے پاسے جنتی نے. حضرت آدم علیہ السلام اللہ اکبر کبیرہ. آئیے اگے چلا. دوسرے آسمان تے جاندے نے تے انہاں دی ملاقات حضرت یحییٰ دے نال ہو جاندی ہے. حضرت یحییٰ تے حضرت عیسیٰ نہ ہو جاندی ہے. جبریل دستے نے سونیا حضرت یحییٰ تے حضرت عیسیٰ نے آندے نے اہلن سہلن مرحبا تہاڈا آنا مبارک ہوئے. فرمایا دوویں خالہ زاد بھائی بھی نے. حضرت یحییٰ تے عیسیٰ آندے نے انہاں نال ملاقات ہو جاندی ہے. تیسرے آسمان تے جانا وا تے حضرت یوسف علیہ السلام نال ملاقات ہوندی ہے تے نبی یوسف ہوئے جنوں کائنات دا اللہ نے ادھا حسن عطا کر چھڑیا ہے. آندے نے چوتھے آسمان تے جانا وا تے حضرت ادریس نال ملاقات ہو جاندی ہے. پنجویں آسمان تے جانا وا حضرت ہارون نال ملاقات ہو جاندی ہے. چھٹے آسمان تے جانا وا تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوندی ہے. حضرت موسیٰ علیہ السلام بھی استقبال کر دینے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا. اللہ اکبر کبیرہ. حضرت موسیٰ علیہ السلام تو پوچھیا گیا تسی روندے کیوں؟ حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے آندے نے کہ میری امت جیڑی ہے اللہ اکبر کبیرہ انہاں تو کتے زیادہ محبوبہ تیری امت زیادہ جنت داخل ہوئے گی. حضرت موسیٰ نے میری امت نے تھوڑیا جانا ہے تیری امت نے زیادہ جانا ہے جنت چ. تے میں رو رہا ہاں میرے تے اگے ہی تھوڑے نے تے تھوڑی امت سب تو زیادہ کنی کو امت ہونی ہے پتا جے؟ بولو. علم ہے 120 صفحہ ہونیاں نے میدان محشر چ. 40 صفحہ 1,24,000 انبیاء دی امت دیاں تے 80 صفحہ کلے میرے نبی دی امت دیاں. سبحان اللہ سبحان اللہ. اللہ اکبر کبیرہ. بابا جی کی آندے نے؟ آندے نے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے. ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آ جا چپ کر کے. براق تے چڑھ کے لیل اسرا اقصا نو سجا جا چپ کر کے. اقصا دے وچ نے نشان کئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی. منہ چک چک کے ویندے سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر کے. اللہ اکبر کبیرہ. تے سدرا تے چھڈ جبریلے نو تے براق رنگ رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے. جنت دیاں نکلن چیکانے اج رات معراج اڈی کانے. میرے ملک تے ہورا سکھ دینی پیاری شکل دکھا جا چپ کر کے. اتھوں مار بلاک برا کے اتے لہزے ہفت وچ افلا کے اتے جتھے کوئی نبی بھی آ سکیا نہیں اونا جگہ تے آ جا چپ کر کے. تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا. میرے سامنے التحیات للہ دو کو بول سنا جا چپ کر کے.
اوے لے جا توحفہ 5 نمازاں دا ول سکھ جا اجز نیازاں دا سمسام سنے گناہگار امت نو بخشا جا چپ کر کے آقا فرماندے نے پھر میں 7ویں آسمان تے جانا وا تے اوتھے ملاقات حضرت ابراہیم علیہ السلام نہ ہوندی ہے تے حضرت ابراہیم علیہ السلام بیت المعمور جڑا فرشتیاں دا کعبہ ہے او دی دیوار نہ ٹیک لا کے بیٹھے نے کتے بیٹھے نے بیت المعمور تے مرکز بھی ساڈا بیت المعمور ہی منو ایک کہندا جی تہاں نا بڑا چن کے رکھیا ہے میں کہا ایویں ہی ہے فرشتیاں دے کعبے دی بھی ضرورت سی زمین تے فرشتیاں دا کعبہ کتے وے حرم آسمان تے او دا نا کی ہے بیت المعمور آقا فرماندے نے ایک فرشتہ جیڑا داخل ہوندا ہے نا روزانہ 70,000 فرشتہ اس بیت المعمور دے اندر عبادت کردا ہے تے جیڑا ایک واری کردا ہے دوجی دفعہ قیامت تک او دی واری نہیں آئے گی اور حضرت علی رضی اللہ تعالی فرماندے نے بیت المعمور بالکل کعبۃ اللہ دی چھت دے اتے برابر ہے اگر وہ اتوں ڈگے نا تے بیت اللہ دی چھت دے اتے ڈگے یعنی کہ بالکل این جتھے کعبہ دی چھت ہے نا اے دے اتے وے بیت المعمور فرشتیاں دا حرم ہے زمین تے انساناں دا حرم ہے وہ کون ہے بیت اللہ وہ کی ہے اللہ تھانو ساریاں نو لے جائے اچھی کہہ دے ہو ہاں حرمین دی اللہ زیارت نصیب فرما اللہ کرونا دی وبا نو ختم کر دے 1 اکتوبر 2020 تو لگ کے 31 جنوری 2021 تک کنے مہینے بندے نے 4 مہینے چنا اوتھے 55 لاکھ لوکاں نے نماز پڑھی ہے 20 لاکھ لوکاں نے عمرہ کیتا ہے کنے ہو گئے 75 لاکھ تے 75 لاکھ لوکاں دے کرونا ٹیسٹ ہوئے نے 75 لاکھ دے وچوں ایک بندے نو بھی کرونا نہیں آیا اور ایک گل منی ہے پھر امام حرمین دا اور سعودیہ دے وزراء دا اجلاس ہویا ہے اوتھے گل منی گئی ہے کہ مکہ حرم دے اندر تے مدینہ حرم دے اندر کرونا دی وبا داخل ہی نہیں ہوئی یہ منیا گیا سبحان اللہ سبحان اللہ اللہ سانو ساریاں نو مکہ مدینہ وغا اللہ مکے مدینے دی حاضری نصیب فرما آئیے ذرا غور کیجئے جگاں دے پیر فرماندے نے پھر میرے واسطے مہمان نوازی پیش کیتی جاندی ہے ایتھے بھی شہد آوندا ہے تے دودھ آوندا ہے تے ایتھے بھی میرے واسطے شراب پیش کیتی جاندی ہے دودھ شراب شہد ایتھے بھی میں دودھ نو ہی پسند فرمانا وا ایتھے بھی میں دودھ نو پسند فرمانا میری امت دی فطرت کی ہے دودھ ایتھے بھی دودھ نو پسند فرمانا سدرۃ المنتہا تے جانا جبریل تھلے رہ گیا ہے میں سدرۃ المنتہا تے پہنچ جانا جبریل آندے نے میں اگے نہیں جانا اجرے مولویاں نے جبریل لگا میرے پار سڑ دے نے بالکل گاپے جھوٹ ہے یہ کدے روایت نہیں ہوندی کہ پار سڑ دے نے یہ مولویاں دی اپنیاں بنائیاں گلاں نے جبریل نے ویسے ہی کیا میری ہن سکت ختم ہو گئی ہن ساڈے میں بھائی کی آدھے نبی نور ہے نور ہے نور ہے جڑا نور نہیں ماندا اور میں کیا نوری دی بس ہو گئی ہے سدرۃ المنتہا تے سدرۃ المنتہا تو اگے گیا تے بشر دا سردار گیا ہے کون گیا ہے بولو سردار گیا ہے کون گیا ہے سردار گیا ہے پوری اولاد آدم دا سردار گیا ہے جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام گئے نے آئیے ذرا غور کیجئے توجہ میرے ول آقا علیہ الصلوۃ والسلام 70,000 پردہ درمیان دے اندر کنا پردہ آقا فرماندے نے میں اتھوں تک پہنچ جانا جیڑیاں کلمہ تقدیراں لکھ دیاں نے انہاں دے چلن دی آواز میرے کنا چ آ رہی ہے تے 70,000 پردہ تے نبی علیہ السلام کی فرماندے نے التحیات للہ والصلوات والطیبات 3 گلاں کہیاں نے توجہ التحیات للہ والصلوات والطیبات قولی فعلی مالی عبادت اللہ تیرے واسطے نے آئیے ذرا غور کیجئے نا اگو اللہ کی آدھے محبوبہ 3 چیزاں لے کے آئے 3 میرے کو لے جا السلام علیکہ ایوہ النبیو
व रहमतुल्लाहि व बरकातहू। सोनिया तेरे ते मेरी सलामती होए, मेरियां रहमतां होन, मेरियां बरकतां होन। जग्गां दे पीर फरमांदे ने अगों की मैं की गया, मैं क्या अल्लाह मेरे कल्ले ते तेरी रहमत बरकत नहीं, अस्सलामु अलैना व अला इबादिल्लाहि सालिहीन। अल्लाह मेरी उम्मत दे जेड़े नेक बंदे ने अल्लाह उन्हां ते भी तेरी सलामती होए, तेरियां रहमतां होन। वेखो इनू आंदे जे पीर, उत्ते जाके भी सानू नहीं भुलिया। इत्थे पीर गर्म करके जेब के अगे जाके उंजी भुल जाते हैं, इसलिए बोलते नहीं, लेकिन उत्ते भी भुलिया नहीं। आका फरमाते ने फिर मैनू अल्लाह पाक ने इनाम दिता। इनाम की है? पहला इनाम मेरे महबूब जी तेरी उम्मत जेड़ी है, पहलियां उम्मतां नेकी करदियां सन, एक लिखी जाती सी। अगर वो गुनाह करते सन, इरादा ही करते सन, गुनाह दर्ज हो जाता सी। नेकी एक लिखी जाती सी, गुनाह दा नीयत करते सन, लिखी जाती। गुनाह जे करते नहीं सन ते जे गुनाह कर बैठे सन ते फिर गुनाह कई गुनाह लिखे जाते सन। लेकिन महबूबा तेरी उम्मत वास्ते मैं VIP प्रोटोकॉल दिता है। थोड़े आउण दी वजह तो की है, तेरी उम्मत दे लोग नेकी दा इरादा करनगे, नेकी लिख देंगा। अगर नेकी कर लैन दे एक दियां 10 लिख देंगा। गुनाह दा इरादा करनगे, गुनाह नहीं लिखांगा। अगर गुनाह करनगे तो फिर गुनाह एक ही लिखांगा। हुण दूजी रिवायत सुन लो ना, आका अलैहिस्सलाम फरमाते ने बंदा गुनाह कर बैठा है ते 24 घंटे तक फरिश्तियां नूं अल्लाह गुनाह नामा अमाल च दर्ज नहीं करन देंदे। अगर 24 घंटियां च बंदा तौबा कर ले, अल्लाह उस गुनाह नूं भी नेकी बना देंदे। ये सिर्फ नबी दी उम्मत वास्ते, तुहाडे वास्ते, तुहाडे वास्ते। फिर मैनूं सूरा बकरा दियां आखिरी 2 आयतां दित्तियां गईयां। पता जी 2 आयतां दी कितनी अज़मत है। जेड़ा बंदा पढ़ लेगा ना रात को सौण लगे, अल्लाह पाक उस बंदे नूं अपनी जीवन की चादर च लपेट लेंदे। सूरा बकरा दियां आखिरी 2 आयतां। फिर तीसरी चीज अल्लाह पाक ने मैनू 50 नमाजां दित्तियां। किनियां? बोलो 50 नमाजां। अल्लाह 50 लैके थोड़े थले आए, थले छठे समान दे नबी मूसा, हाँ जी माँ फरज अल्लाह अला उम्मती का, थोड़ी उम्मत वास्ते की फर्ज किया अल्लाह ने? है जी 50 नमाज़ां। ये मेरे बेली तो पक्की पकाई खा के 2 नहीं सन पढ़ते ना, 50 कितों पढ़नी है? फेरा मारो, फेरा बजिया 5 गई, फिर 5 गई, फी फेरे दियां 5। नबी मूसा कह लगे 40 अजे भी बहुत है। फिर फेरा मारिया 35 रह गई, अजे भी बहुत है। फेरे बजते गए 5 रह गई। नबी मूसा ने बड़ा जोर लाया सी एक फेरा और मार। तो जेडे इन्होंने 5 तो औखे ने मियाँ साहब, वो कहते हैं फेरा बज ही जाता है, बोलते हैं इस तरह ही है। नबी मूसा और सुन नबी दाऊद की रिवायत जे सिक्के बंद सिगा बिल्कुल अल्लाह ने मेरा महबूब आ जाता, मैं 5 तो भी घटा देनिया सन। लेकिन आका ने कहा मैनू शर्म आती है मूसा जी, हुण मैं बार बार जावां मार के 45 घटाई। उतों आवाज आती है मेरे महबूब जी थोड़े आउण दी लोड़ कोई नहीं, थोड़ी उम्मत पड़ेगी 5 सवाब 50 दा ही अता करांगा। अल्लाह ओ उम्मतियो थोड़े वास्ते वेखो रब ने किन्ने इनामात रखे। नबी अलैहिस्सलाम फरमाते ने फिर मैनू सैर कराई जाती है। अल्लाह अकबर कबीरा, मैं अगे जाना तो जन्नत की सैर कराई जाती है। अल्लाह अकबर कबीरा, कुरान की आंदा वाला कदर आहू नज़लतन उखरा इंदा सिदरतिल मुंतहा इंदहा जन्नतुल मावा इज़ा इज़ यगश सिदरत मा यगशा मा ज़ागल बसरु व मा तगा लक़द रआ मिन आयात रब्बिल कुबरा। आका फरमाते ने मैं जन्नत च आउणा वा, जन्नत की सैर कराई जाती है। अल्लाह जिबरील नू आका ने अपन निगाहां नाल वेख्या 2 दफा। जिबरील का 600 पारे, कितना पारे? अल्लाह
جبریل چ بڑی طاقت جے، فرشتیاں دا سردار ہے. قیامت نو جڑا میزان لگنا ہے نا، او دا ایک ترازو ایڈا وڈا ہونا ہے، ستے زمیناں ستے آسمان اس ترازو چ رکھ دیتے جان کے، جگہ پھر بھی باقی ہوئے. لیکن اس ترازو نو چکنا تے کلے جبریل نے چکنا ہے. آقا فرماندے نے میں جبریل نو ویکھیا 2 دفعہ. ایک دفعہ معراج دی رات ویکھیا، ایک دفعہ اس تو پہلے ویکھیا جدو آسمان تو 2 فرشتے آئے. ایک نے کیا ہوا یہ ہوئی ہے جہدے بل پہ ہاں وہی ہے. آقا فرماندے نے ترازو منگایا گیا، انہوں پلے ہی بٹھایا گیا. ایک پاسے ایک بندہ میرا پلہ بھاری، 10 بٹھائے پھر بھاری، 100 بٹھایا پھر بھاری، 1000 بٹھایا پھر بھاری، 10,000 بٹھایا. اتلا فرشتہ آندا کی گن گن کے تولنا پیا. اتنے کون سی؟ جبریل. ایک پر زمین نہ سی، دوجا پر آسمان نہ سی. اینی ہیبت سی کہ جدو پہلی وحی لے کے جبریل آیا سی غار حرا سے، تے جبریل نے فرمایا اقرا، اے میرے محبوب پڑھ. فرمایا ماں نہ بھی کاری، میں تو پڑھیا ہی نہیں. جبریل نے پھر لے کے نہ کٹیا سی نبی پاک نے، تے او دی دہشت تے ہیبت دی وجہ تو نبی علیہ السلام کو بخار ہو. جبریل دی دہشت دی وجہ. ایتھے بھی ہن جبریل نو ویکھیا، جبریل سدرۃ المنتہا تے رہیا، اگے نہیں گیا. اگے ہن اللہ کو کون گیا؟ 70,000 پردہ ہے. جڑے لوگ آندے نے نا کہ نبی پاک نے اللہ نو ویکھیا ہے، وہ جھوٹ بولتے. اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے، صحیح بخاری کتاب توحید ہے، جن نے کیا نبی نے اللہ نو ویکھیا انہیں جھوٹ بولیا ہے، تے جن نے کیا نبی نو علم گیا انہیں بھی جھوٹ بولے. وما تدرکہ الابصار، کائنات دی کوئی اکھ رب نو ویکھ نہیں سکتی. نبی موسیٰ نے کی کیا سی کوہ طور تے؟ اللہ میں تینوں ویکھنا چاہنا. کی کرنا چاہنا؟ فرمایا موسیٰ نہیں، لن ترانی، تو نہیں مینوں ویکھ سکدا. نہیں اللہ ویکھنا سانا. کلیم اللہ سانا. اللہ نے چالا پہاڑ تے ویکھ، ایویں تجلی پائی تے پہاڑ ریزا ریزا ہو گیا تے نبی موسیٰ بھی بے ہوش ہو گئے. جدو ہوش آیا نے قال سبحانک اللہ. ہن ویکھنا کدوں ہے؟ قیامت دا دن ہوئے گا انشاءاللہ تعالی. اسی اپنے رب نو اونچی بولو اللہ ہون گے نور دے پردے چکن گے. جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا. سبحان. نبی پاک صلی اللہ علیہ وسلم میں بات مختصر کرا مقامہ. آقا فرماندے نے 70,000 پردہ ہے. اللہ پاک آندے نے اللہ والوں جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا، آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڈی الفتاں دا آ کے مل پا جا. نالے 7 آسماناں دی سیر کر جا، نالے اپنی دس دسا جا، ساڈی سن سنا جا. چھتی جا جبریل نہ دیر لاویں، لے کے میرے محبوب نو انج آ جا. او جبریل تو جاندا نہیں گھڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں، دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں. آ جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے، اکھاں نیند وچ نے، جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے. اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے. ادب نال جگا کے عرض کیتی تھانوں باری تالا بلا رہے نے. ملک سارے تک دینی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں. وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے. نکلے حجرے باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے. وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے. مل کے سارے نوریاں اشکوں کیا شانہ ویکھ کے میری سرکار دیاں. اج دی رات وچ منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں. ملک سب مبارکہ آکھ رہے نے حورا پھل عقیدت دے وار دیاں.
70,000 پردہ لگ جاتے نے. نیت دیر تو سی سد کے خوش کرنا ہے. میں دسیا کسے نو جوڑ کوئی نہیں. جو دل اندر آئی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں. اج نانا دا ایتھے سوال کوئی نہیں. دجا میرے خزانے اچ تھوڑ کوئی نہیں. ہر وقت ہے ساڈیاں رحمتاں دا جو کچھ منگنا ہی منگ لے موڑ کوئی نہیں. محبوب جی تسی منگی جاؤ میں دے جاؤ. جنت دی سیر ہو رہی ہے. جنت دی زمین نو ویکھیا جگاں دے پیر فرماندے نے منو جنت دے اندر داخل کیتا گیا. انتہائی عمدہ موتیاں دے کبے بنے نے جنت دے اندر تے جنت دی مٹی کستوری دی ہے. سبحان آقا فرماندے نے اگے پہنچنا وا تے اللہ اکبر کبیرہ سدرۃ المنتہا تو اگے جانا وا تے مینوں خوشبوواں آنیاں شروع ہو جاندیاں نے جنت چوں. میں پوچھنا جبریل اے کادی خوشبو ہے؟ فرمایا فرعون دی نوکرانی ماشتہ ہے او دا محل ہے جدے جو خوشبو آ رہی. وہ ماشتہ کون سی؟ جڑی فرعون دی بیوی نو کنگھی کر رہی سی. آسیہ نہیں سی اور بیوی سی. آسیہ تے مسلمان ہو گئی سی. یا فرعون دی بیٹی نو کنگھی کر رہی سی. کنگھی کردے نا زمین تے ڈگی تو انہیں کہا بسم اللہ. وہ جڑی فرعون دی بیٹی سی نا انہیں کہا یہ کی آنی ہے پئی بسم اللہ میرے ابے دا نام کیوں نہیں لیندی؟ انہیں کہا نہیں میرا رب ہوئے جڑا تیرے باپ دا بھی رب ہے. انہیں جا کے گل دس دیتی. ماشتہ دے 3-4 بچے نہیں سن. انہیں کڑایا دبایا ایک بچہ سٹیا دوجا سٹیا تیسرا سٹیا. اما ماشتہ دے ایک سینے نہ لگا ہی دودھ پیندا بچہ تے جدوں لگے سٹن تے اما ماشتہ گھبرا گئی ہیں تے بچہ بول کے آندا ہے ماں گھبرا نہ تو کرائے چ نہیں جانا تو سیدھی جنت ہی جانا ہے. فرمایا یہ محل ہوئے جڑا ماشتہ دا محل ہے جدے وچوں خوشبو آ رہی. کتے نبی پاک نے ویکھیا محل بڑا خوبصورت ہے. وہ دے اندر ایک عورت جڑی ہے وضو کر رہی ہے. پوچھا جبریل ہے محل کدھر ہے؟ سونے تیرے وزیر عمر بن خطاب. وہ بی بی کون ہے؟ فرمایا حور ہے یہ عمر دا انتظار کر رہی. عمر میں تیرا محل ویکھیا تے حور تیرے وضو کرتی سی. میں پوچھا جبریل ہے کون ہے؟ اے حور ہے عمر دا انتظار کر رہی. اندر داخل ہون لگا ہم منو تیری غیرت یاد آ. ایک روایت چاہتا ہے نبی علیہ السلام نے محل ویکھیا سرخ یاقوت دا بنیا بناؤ شنگار. اے جبریل محل کی دا اے عربی آدمی ہوتا ہے. آقا فرماتے نے فقلت انا عربی ہوں. عربی تو میں نہیں قریشی آدمی. فرمایا فقلت انا قریشی ہوں. جبریل قریشی تو میں فرمایا نہیں سونیا امت محمدیہ چ ایک آدمی ہوتا محل ہے. جبریل آندے نے سونیا میں فقلت انا محمد. آقا فرماتے نے محمد تے میں آئی ہوں تو امت دی گل پیا کرنا ہے. فرمایا نہیں یہ تھوڑا محل نہیں. اور جبریل کدا محل ہے؟ فرمایا لمن حاصل کسر من عمر بن الخطاب. سونیا تیرا وزیر عمر چلدا زمین تے وے محل پہلو ہی تیار کر چھڑے نے. اللہ اکبر. آقا علیہ السلام فرماتے نے پھر کچھ لوگاں دے کولوں دی گزریا انہاں دے سر جڑے نا جہنم سر جڑے نے ایک پتھر تھلے کتے درمیان سر تے پتھر مارتے نے سر پھس جاندا ہے. پوچھا جبریل کون ہے؟ فرمایا انہاں دے سر فرضی نماز دے وقت بھاری ہو جاندے سی. انہاں لوکاں نوں سزا دتی جائے. کچھ لوگ تانبے دے نو تے اپنے جسم نوں نوچ رہے نے. جبریل کون نے؟ سونے تیری امت دے غیبت کرنے والے لوگ نے جڑے غیبتاں نہیں سن کرتے لوکاں دیاں تے لوکاں دا مردہ بھائیاں دا گوشت کھاندے سن. یہ اج نو اپنے جسماں نوں مار رہے نے اپنے چہریاں تے مار رہے نے. یہ دنیا چ مسلمان بھائیاں دیاں غیبتاں کردے سن. نبی علیہ السلام فرماتے نے وینا جہنم دے اندر بڑے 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 ٹھڈ نے بڑا موٹا پائی ہے وہ دے ٹھڈ دے اندر سپ پہ چلدے نے. میں کہا جبریل ہے کون نے جنہ دے بڑے بڑے ٹھڈ نے تے اندر سپ پہ چلدے نے؟ سونیا تیری امت دے سود خور نے. یہ سودی کاروبار کرتے سن. ہن کئی حاجی تے کئی نمازی اج سود لے بھی رہے نے دے بھی رہے. یہ تے آخرت دا عذاب ہے نا. دنیا دا عذاب کی 1 روپیہ سود
کھائے گا 36 مرتبہ سکی مانا زنا کرے گا، اتنا بڑا گناہ، اور سود کا پیسہ حلال کا پیسہ بھی لے جائے۔ نبی علیہ السلام فرماتے نے ٹائم ہو گیا ہے، میں واپس آیا مکے سے، راتوں رات بابا جی شمشام آتے نے کنڈی ہلدی سی پہ آقا بسترے پہ آ گئے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مکے دے کافران دسیا، ابو جال نے دسیا، ابو جالے نے، ابو جالا سے کدے گیا سیدھا ابو بکر کو، تو جدو آقا واپسی آ رہے ہیں نا چھٹے اسمان تے جبریل نو پوچھیا، جبریل حرم تو اقصا، اقصا تو 7 آسماناں دی سیر کرا کے لے چلے تے تصدیق کون کرے گا؟ فرمایا محبوبہ اور تو کرے نہ کرے تیری تصدیق ابو بکر صدیق کرے گا۔ ہائے واہ صدیق تیری عظمت دے کیا گیا، اللہ اللہ۔ تے ابو جہل نے دسیا، کافراں نے دسیا، مکے چ شور پی گیا کہ محمد ہن نویں گل کردا میں حرم تو اقصا گیا، اقصا تو 7 آسماناں دی سیر کر کے آیا، جنت جہنم ویکھ کے آیا، سارا کچھ۔ ابو جہل سیدھا گیا ابو بکر کو، ابو بکر کوئی بندہ کہ میں حرم تو اقصا گیا 40 راتاں دا سفر ہے تے پھر 7 آسماناں دی سیر کر کے آیا راتوں رات، تو مننے؟ ابو بکر آتے نے کیا کنے میں؟ فرمایا تیرے یار محمد نے کیا ہے۔ فرمایا ابو جالا نے انہیں کیا، انہیں حق کیا ہے، سچ کیا ہے، پاک کیا ہے، لا شک یہ انہیں کیا، انہیں سچ کیا۔ یہ نہیں کیا میں پوچھ کے دسنا تینوں منو تصدیق کر، نہ جے محمد نے کیا تو انہیں سچ کیا ہے۔ مکے دے کافر کٹھے ہو گیا، ہاں جی تسی اقصا ویکھ کے آئے ہو؟ جی ویکھ کے آئے۔ اچھا انہیاں بوئے کنے نے، انہیاں باریاں کنیاں نے، وہ روشن دان کنے نے؟ پریشان ہو گئے، میں باریاں بوئے تو گڑ کے نہیں آیا۔ اتو آواز آئی جبریل، صحیح بخاری ہے، جلدی جا پوری اقصا چک کے میرے محبوب دے سامنے ہی کر دے۔ میرے محبوبہ جبریل پوری مسجد اقصا سامنے کر دے، جویں سکرین دے اوتے کوئی چیز آ جاتی ہے۔ محبوبہ ہن اقصا ویندا جا، انہاں نو باریاں بھی دسدا جا، بوئے بھی دسدا جا، تے روشن دان بھی دسدا جا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے میرے بھائیو اللہ سانو سارے نو 5 ٹائم دا پکا نمازی بنائے اور دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرمائے۔ انشاءاللہ اگلا جمعہ میں انشاءاللہ پڑھاواں گا، پریشان نہ ہویا کرو، کئی بندے پریشان ہو جاندے، پسروئی صاحب جو جمعہ نہیں پڑھاندے، وہ بہرحال مسئلہ ہے جی میں اگر کوئی جمعہ چھڑنا، پہلا جمعہ سمندری پڑھایا ہے تے 3 لاکھ روپیہ جماعت نے دیتا ہے مرکز واسطے، جہدے وچوں 1.5 لاکھ روپیہ لیا کے میں حاجی صاحب نو دیتا ہے، حاجی اقبال صاحب نو، اس طرح اور بھی خرچے اخراجات اس طرح ہی ہوندے نے۔ ٹھیک ہے، تو میں اگر کسی باہر جمعہ پڑھانا تو میں مرکز واسطے پڑھانا، مرکز واسطے، یہ کوئی تھوڑا خرچہ نہیں آ رہا، تھوڑے سامنے یہ سارا کچھ، میں تھوڑے کو کوئی چیز عیاں نہیں کیتی۔ 3 بندے صاحب لکھن دے، بھائی عبد المنان، میرا بیٹا ادیب تے اپنا بھائی پرویز صاحب، انہوں نے کول انشاءاللہ 3 بندے۔ تو اس واسطے اتنا بڑا کام ہے، اتنا بڑا پروجیکٹ ہے، یہ اندر ہر بندے کو تعاون دی ضرورت ہے۔ تو میں اس بعد ویلے کو جمعہ دینا تو اس واسطے دینا تو، لیکن تھانوں انشاءاللہ ہن اچھا خطیب دے کے جاواں کراں گا انشاءاللہ۔ 9 اپریل دا جمعہ مولانا احمد حسن ساجد صاحب انشاءاللہ پڑھاؤں گے، 9 اپریل دا جمعہ۔ اگوں عیدوں بعد جڑا فوراً جمعہ ہے شیر ربانی حضرت مولانا قاری حنیف ربانی صاحب انشاءاللہ پڑھائیں گے، عیدوں بعد رمضان تو بعد جڑا فوراً جمعہ ہے۔ تو انشاءاللہ تعالیٰ اس طرح جتنے سارے اکابر خطیب نے، اکابر علماء نے، میں کسی نے بھی کہا نہ نہیں کر دے، اللہ انہوں نے جزا دے، صحت دے، تو اس واسطے پریشان نہ ہویا کرو، جوگ در جوگ آیا کرو جمعہ پڑھنے واسطے، تشریف نال بندے بھی لے کے آئے۔